الحياة بقوله ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات والصلاة والسلام على صاحب الشفاعة وعلى آله وأصحابه الذين فازوا بالشهادات أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وقيل صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے مل کے پڑھو الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا نبي الله یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل کو جانا یاد ہے نسبت تیری قرآن سے ہے نعت کے قرآن تو چڑھے کے نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے چڑھے کے نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے اور سجدے میں آقا گئے کندھوں
پہ چڑھنا آپ کا اور مصطفیٰ کا سجدے سے سرنا اٹھانا یاد ہے مصطفیٰ کا سجدے سے سرنا اٹھانا یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اور جمڑا بڑی توجہ طلب تیروں کی برسات میں چھوڑی نہ سید نماز تیروں کی برسات میں چھوڑی نہ سید نماز زیر خنجر آپ کا پڑھنا دگانا یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اللہ جل جلالہ وعما نوالہ وعظم شانہ وعتم برہانہ کی ہوں سنا حضور پر نور شافع یوم نشور سرور کائنات مفخر موجودات زینت بزم کائنات حامی بے کساں سرور سروران سیاہ لامکان شفیع آسیاں احمد مجتبیٰ جناب پاک محمد مصطفیٰ علیہ تحییت و سنادی بارگ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرنے کے بعد انتہائی واجب الاحترام علماء کرام اور عوام اہل سنت دعا ہے کہ وحدہ لا شریک پروردگار حق بیان کرن دی تے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے معزز سامعین حضرات بالکل مختصر وقت تے حاضری لگواواں گا ٹائم کافی ہو گیا ہے وقت دی نزاکت میں پیش نظر رکھتے ہیں مختصر حاضری ہو گئی ماشاءاللہ حافظ صاحب نے بڑی اچھی تقریر کی ہے اور کافی لمبی تقریر کہ کافی انہاں ٹائم لایا تاکہ دوڑا ایک خطہ پورا ہو جائے تو میں تھوڑی بھی کریں گا کہ کام کلیئر ہو جائے دعا کرو وحدہ لا شریک پروردگار اہل بیت اور صحابہ کرام دی محبت عطا فرمائے معزز سامعین حضرات میں سب تو پہلے دعا گوں کہ وحدہ لا شریک پروردگار انہاں لوگوں جنہاں نے اس محفل دا انعقاد کیتا ہے جنہاں نے کسی صورت ان دے اندر حصہ لیا وحدہ لا شریک پروردگار زہرہ دے بابے دے جوڑیاں دے صدقے انہاں نوں دارین دی سعادتاں عطا فرمائے یاد رکھو کسی دا اگر کسی دا بھی کوئی ذکر کرتا ہے ان دا ذکر کرنا اس چیز دا ثبوت ہے کہ وہ ان دے نال پیار کرتا ہے اگر بندہ کسی نال پیار کرتا ہے محترم دنیا داری دا اصول ہے دنیا داری دا اصول ہے جن دے نال پیار ہوئے ان دا کانڈ پیچھو بھی بندہ گلا کرتا نہیں
ان دی تعریف کرتا ہے، جس جگہ تے جائے گا ان دی تعریف کرے گا. آؤ نا ایک مقولہ بھی عربی دا اور حضور کریم آقا صلی اللہ علیہ وسلم دی حدیث بھی میں بندے نو کسی نال پیار ہوئے کہ ان دی نشانی کی جڑا کسی نال پیار کرتا ہوئے اسی کیویں چیک کر سکنے ہیں کہ اس موے دے نال پیار ہے کہ حضور کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احب شیئا فاکثر ذکر. میرے نبی نے فرمایا جڑا کسی شے نال چوکھا پیار کردا ہو اسی کثرت نال اوندا ذکر کردا ہوے. اسی اہل بیت دا ذکر کرنے سارے مل کے مصطفیٰ دی آل دا ذکر کرنے ہیں، مصطفیٰ دے اصحاب دا ذکر کرنے ہیں کہ اس چیز دا ثبوت ہے سانو نبی دی آل نال بھی پیار ہے، مصطفیٰ دے اصحاب نال بھی پیار ہے. تو سامعین محترم اس واسطے پہلی دعائے کوئی اصحاب اللہ چھڑ کے تے بھٹک گیا، کوئی آل چھڑ کے بھٹک گیا. اسی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے جوڑیاں دے صدقے رب نے سامنے ایسا مسلک عطا فرمایا ہے جیڑا مصطفیٰ دی آل دا بھی نوکر ہے تے مصطفیٰ دے اصحاب دا بھی نوکر ہے. اے اللہ دا کرم ہے. بہرحال المختصر تقریر لگی میرے وحدہ لا شریک پروردگار نے قرآن پاک دے اندر فرمایا وکیل بالکل تھوڑے جے لفظ نے لیکن ان لفظاں دے اندر رب نے اپنے محبوب کی عجیب شان بیان فرمائی. میں ان لفظاں تو ہی محمد عربی دی آل دی شان بیان کرنی وحدہ لا شریک پروردگار فرمانے وکیل واو قسمی ہے. واو قسمی ہے رب فرماندا ہے اے محبوب تیریاں جملیاں دی قسم، تیریاں جملیاں دی قسم ہے، تیرے بولن دی قسم ہے. ہن حضور کریم آقا صلی اللہ علیہ وسلم تھوڑا نزاکت سمجھنا، اس گل دی نزاکت نو سمجھنا. حضور کریم آقا صلی اللہ علیہ وسلم دا پورا جسم ہے، پورے جسم کے اندر دو حصے، ایک نیچے والا حصہ ایک اوپر والا حصہ. اوپر والے حصے دے اندر سر مبارک دے اندر حضور کریم آقا صلی اللہ علیہ وسلم دے کان مبارک، ناک مبارک، زبان مبارک. ہن ذرا سمجھنا میرے رب یہ نہیں فرمایا محبوب تیرے پورے جسم دی قسم، یہ نہیں فرمایا اے محبوب تیرے سر انور دی قسم، یہ نہیں فرمایا محبوب تیری ناک مبارک دی قسم ہے. نہیں رب یہ بھی نہیں فرمایا محبوب تیری زبان دی قسم ہے. نہیں رب آندا اے محبوب تیری زبان نال مس ہو کے جڑے جملے نکلتے نے رب انہاں دی قسم اٹھاتا ہے. سنیا ذرا سمجھنا جو خدا مصطفیٰ کی بات سے اتنا پیار کرتا ہے تو مصطفیٰ کی ذات سے کتنا پیار کرتا ہوگا. ہن ذرا سمجھنا حضور دی زبان مبارک نال انہاں جملیاں صرف نسبت ہوئی ہے کہ حضور دی زبان نال لگے نا، وہ حضور دی زبان وچوں نکلے نے. بھئی حضور دی زبان وچوں نکلن والے جملیاں نال خدا ایڈا پیار کردا ہے، مصطفیٰ دی آل نال کڈا پیار کردا ہوے. تو سامعین محترم اس واسطے حضور کریم آقا صلی اللہ علیہ وسلم دی آل دی محبت بندہ مومن تے واجب ہے. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی احادیث دی روشنی دے اندر اللہ دے قرآن دی روشنی دے اندر تاں ہی رب اپنے محبوب دی زبان وچوں اعلان کروایا ہے قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى. اے ہن اجر نہیں، بعض آندے مڑ حضور نے اجر منگے، میں کہا جناب یہ اجر نہیں. حضور نے صرف اس چیز دا ذکر کیتا ہے جس چیز دے اندر ساڈا فائدہ سی. حضور نے دسے میری آل نال پیار کرا دے اندر آل دا فائدہ نہ بلکہ محمد عربی دی آل نال پیار کرن نال غلاماں دا فائدہ سی. اس واسطے حضور نے فرمایا الا المودۃ فی القربى، میری آل نال پیار کریا. تو سامعین محترم حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ حضور دے صحابی میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلام آپ فرماندے نے مقام جوفہ تے جس نو غدیر خون بھی آکھیا جاندا ہے. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے خطبہ ارشاد فرمایا کہ آپ نے فرمایا لوگو میں انسان ہو سکتا ہے اللہ دا فرشتہ مقرر کردہ فرشتہ میرے کو آوے کہ میں نو اللہ دے حکم دے لبیک آکھنا پوے.
اس واسطے یاد رکھو انی تارک فیکم الثقلین، میں تواڈے چ دو بڑیاں قیمتی چیزاں چھوڑ کے جا رہا ہوں، میں تواڈے دو بڑی قیمتی ترین چیزاں چھوڑ کے جا رہا ہوں۔ پہلا فرمایا اولہما کتاب اللہ، فرمایا پہلی چیز اللہ دا قرآن ہے، فیہ ہدی والنور، اس دے اندر ہدایت بھی ہے تے نور بھی ہے۔ پہلی قیمتی ترین چیز کی ہے اللہ دا قرآن۔ دوسرا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأَهْلُ بَيْتِي، میری اہل بیت۔ دوسری چیز میری اہل بیت، اور پھر صحابی فرماتے ہیں میرے نبی نے فرمایا اذکرکم اللہ فی اہل بیتی، اذکرکم اللہ فی اہل بیتی، میں اپنی اہل بیت دے بارے دون اللہ یاد کروائندا ہاں۔ کی مطلب کہ میری اہل بیت دے نال پیار کریا جائے، میری اہل بیت دے نال پیار کریا جائے۔ دوسری حدیث پاک سنو، او بھائی سنو، میں تاریخ کی گل نہیں پہ سنائے، محمد عربی دا فرمان پہ سنائے کہ حضور کریم آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان ساری کائنات دے مفسرہ محققان دی گل غلط ہو سکتی ہے، لیکن جڑے جملے آمنہ دے لال دے منہ چو نکلے نے غلط ہو سکتے نہیں۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ حضور دی آل دی شان سنو، حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ کعبے دا دروازہ پکڑے، آپ نے فرمایا لوگوں قریب آؤ، میں تمہاری بڑی قیمتی چیز سنیں۔ لوگ اکٹھے ہو گئے، حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ آپ فرماتے ہیں لوگوں میں محمد عربی نے خود فرمانے سنیں، میں حضور نے خود فرمانے سنیں، سمیتو بی اذنیہ، میں اپنے کنا دے نال محمد عربی دا فرمان سنیں، میں ان جڑا تم سنیں لگا۔ آپ فرمانے لوگوں میں حضور کو خود فرمانے سنیں، میرے نبی نے فرمایا الا ان مثل اہل بیتی فیکم کمثل السفینۃ نوح من راکبہا نجا ومن تخلف عنہا ہلاک۔ میرے نبی نے فرمایا لوگوں تہاڈے درمیان میری اہل بیت کی مثال حضرت نوح علیہ السلام کی کشتی سی، فرمایا جڑے کشتی کے اندر سوار ہو گئے سن نجات پا گئے سن، جڑے پیچھے رہ گئے سن ہلاک ہو گئے سن۔ انہی ہی جڑا میری آل نال پیار کرے گا میں محمد عربی گارنٹی دینا رب اس کو نجات عطا فرما چھڈے گا۔ اس واسطے سنیو محمد عربی کی آل دا سی ذکر کرنے ہیں، کیونکہ حضور نے فرمایا اس واسطے سی حضور دی آل دا ذکر کرنے۔ اور ایک اور حدیث کے اندر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ترمذی شریف کی حدیث سے پاک کہ میرے نبی نے اس حدیث کے اندر فرمایا انی ترکت ما ان اخذتم بہی لم تضلوا، حضور نے تقیدی لفظ بولے، فرمایا میں تہاڈے وہ چیز چھوڑ کے جا رہا ہوں جہڑی تسی اگر ان دے نال پیوست رہو گے، اگر تعلق رکھو گے، میں محمد عربی گارنٹی دینا تسی گمراہ نہیں ہوگے، تسی گمراہ نہیں ہوگے۔ وہ کی چیز ہے؟ فرمایا کتاب اللہ وَإِتْرَتِي اہل بیت، فرمایا وہ ایک کتاب اللہ ہے، دوسرا میری آل ہے، میری آل نال پیار کرو گے، اللہ دے قرآن نال پیار کرو گے، اللہ دے قرآن نال اپنا تعلق قائم رکھو گے، میں آمنہ دا لال دا گارنٹی دینا میرے تو بعد گمراہ نہیں ہوگے۔ اے بھی گل مندے ہو حضور دا فرمان آکے ایسے واسطے سامین محترم اسی بار بار اعلان کرنے آکے عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی تھوڑا جاگو تے اپنی زبان ہلاؤ، ہو سکتا ہے اس زبان ہلائن دی وجہ تو رب اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما چھڑے۔ زبان ہلاؤ تیسی آنے کی عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی بات
بھول کوئی اسی اونا دے آکھے لگنا ہے جڑا دن بھائی یزید رحمت اللہ علیہ تے نا اسی اونا دے آکھے لگنا ہے جڑے آندے کہ حضرت صدیق اکبر نور باللہ غاصب اسی آنے صدیق اکبر دے بھی غلام کہ حضرت پاک حسین دے بھی غلام عظمت اصحاب بھول اپنے گھر والے نال لے کے حضرت ننی سکینہ نال حضرت علی اصغر نال حضرت علی اکبر نال ان سارے نال کیوں جا رہے اس واسطے جا رہے بلا کے مسافر کو دیکھو کربلا پھر کو دیکھو کربلا کو سجانے چلا ہے گھر لٹا کر نبی کا نوازا رب کے دین کو بچانے چلا ہے گھر لٹا کر نبی کا نوازا مسئلہ کر رہے سن حضرت سیدہ سورہ سلام اللہ علیہ آلہ پاک حسین نال لے کے نہیں گئے نال لے کے نہیں گئے اس دی وجہ اور ریزن پتہ ہے کسی کہ انہاں دا نکاح حضرت حسن مسنہ تے حضرت حسن مسنہ اس نے کوئی نہ تے پاک حسین نے فرمایا جس وقت تک تیرے خامد دی اجازت نہیں ہونی میں تے نال نہیں لے جانا اور میں یہ گل سننے دا مقصد ہے خامد دی اجازت نہ ہوئے تے مولا حسین کربلا وچ نہیں لے جاندے تے خامد دی اجازت نہ ہوئے تے میں نے دسو بیبیاں دا درباراں تے جانا چاہیے توجہ طلب جملہ بھئی خامد دی اجازت نہ ہوئے تے بیبیاں درباراں تے اسی ٹر جاندیاں ساڈیاں ماما بہنا تے پاک حسین اپنے خامد دی اجازت تو بغیر اپنی دین کربلا وچ نہیں لے کے جا رہے اس واسطے بیبیاں ساڈیاں ماما بہنا درباراں تے جاندیاں نے نا او اگر دربار والیاں دی ایتھے عزت کرن سیدہ فاطمہ الزہرا دی سیرت اپنین اللہ دی عزت دی قسم اپنے گھر دے اندر رہن حضرت بابا فرید جیسے انہاں تے ایتھے راضی ہو جان درباراں تے جانا اصل نہیں اصل چیز ہے درباراں دی تعلیمات کو اپنینا تائیں تو سن شریف تانا مار دے بھئی ہر جمعے جی ویکھو ٹرالیاں بھر کے تے سنی لے کے ٹر جاندے نے انہاں دی پردگی کوئی نہیں ہو رہی میں کہ سونیاں گلاں تے سن وی بڑیاں ہوندیاں پر ایک گل ہے جو کوڑے ہاں سن نہیں جانا چاہیے مرداں دربار تے سلام ضرور کرنا چاہیے بزرگاں دی تعظیم کرنی چاہیے لیکن عورتاں درباراں تے نہیں جانا چاہیے اس واسطے کہ عورتوں اللہ دے نبی نے گھارے چرن دا حکم دیتا ہے عورت اماں نہیں پڑھتا ہے عورت ہوندی پردے نال ہے سنیا اصل اصل عورت ہوئے جیڑی اپنے خامد دی عزت کردیاں ہویاں ان دی عزت نوں گھر دے اندر محفوظ کردی بہرحال دعا کرو اللہ اولا شریف سان سارے سمجھن تو ٹھیک دا میں گلاں ٹوڑیاں لگدیاں حقیقت ہے میں تے جمعے تے بھی ایک دسنا میں درباراں تے جا کے ایو جی منتا اور عورتاں دا جانا کوئی عیب نہیں او پیر اور نے جڑے آندے دی دربار تے اگر عورت نہ آوے تے منت پوری نہیں ہوندی ایو جہاں دو نمبر پیریں والے سنن دا بیڑا بھی غرق کیتا ہے حضرت نعیم الدین مراد آبادی آپ فرماندے نا اہل سنت دی بربادی دا ایک سبب ہے کہ علماء نالوں زیادہ پیراں دا درد جہل پیراں دا علماء جڑے حقیقت نوں جاندے نے او بشک جو آندے رہن نہیں مندے جہل پیر جڑی گل کر چھڑے او من لیندے اس واسطے سنیا اسی
اسی پیر بھی انہوں مننے ہیں جڑا محمد عربی دی شریعت دا پابند ہو جڑا آکھے نا ساڑیاں نمازاں کئی پڑھی اسی ہن پیر نہیں مندے بڑا پیر سب تو کائنات دے اندر سب تو بڑا پیر میرے محمد عربی دی ذات ہے حضور نے نماز آخری وقت اس بھی نہیں چھٹی حضور دے صحابہ ایک پاس حضرت مولا علی سرکار نے ایک پاس حضرت فضیل نے کہ جماعت دا ٹائم ہے کہ حضور کھتیاں تو پکڑ کے لے آ رہے ہیں کہ صحابہ فرماتے ہیں حضور دے قدم مبارک دی لیک بنتی جا رہی یعنی مکمل حضور قدم نہیں رکھ سکے جڑا نبی اپنی امت نبی ہو جا درست دے کے جاوے میں آخری وقت ایک بھی نماز چھڑنی نہیں اس امت پیر کی نیاز آکھ سکتے ہیں کہ ساڑیاں نمازاں کی پڑھی نہیں پیر حقیقت جو یہ جڑا محمد عربی دی شریعت پہ عمل کرے بہرحال زمین محترم میرے پاک حسین میدان کربلا دے اندر گئے ان گل ختم کریے میدان کربلا دے اندر 10ویں دن حضرت مولا حسین کا لشکر ایک پاسے دوسرے پاسے یزیدی لشکر 10ویں دن طلوع ہوئے پاک حسین نے نماز ادا فرمائی جناب اس تو بعد آپ نے تقریر فرمائی تقریر تو بعد ہن یزیدی لشکر دے اندر حضرت ہور ویکھو نا مقدر ہوئے چاہیے آخری یزیدی لشکر دے اندر حضرت ہور جسم تے کھپ کپی تاری نال بندہ پوچھ دے جناب آج کیوں کھمدے پہ ہو میں تو ضرور پوچھے کہ اس پورے عرب دے اندر طاقتور بہادر بندہ کیڑا ہے تو میں آکھاں گا ہوندا نہ ہو رہے لیکن ہو راج عجیب کیفیت ہے تو آج کھمدا پہ تیرے جسم تے کھپ کپی تاری ہے حضرت ہور فرمانے نے آج عجیب کیفیت ہے آج ماجرہ بھی عجیب ہے میں اس لشکر ال کھڑا ہویا ہوں جڑا دوست کی لشکر ہے وہ دوسرے میرے سامنے جنتیاں دا لشکر ہے میں انہاں دے نال کیویں جنگ کر سکنا وا حضرت ہور نے گھوڑے نوڑیڑی لائی ہے سیدھا پاک حسین دے لشکر دے اندر آیا ہے ہن ذرا توجہ کرنا حضرت پاک حسین دے لشکر چ آیا ہے عرض کردے نے حضور کیا میں معافی مل سکدی ہے حضرت ہور نے جنہاں نے حضرت پاک حسین نو میدان کربلا دے اندر لیاون تے مجبور کیتا ہے بعض مقامات تے روک کے اس جگہ تے لے کے آئے نے حالانکہ بڑیاں غلطیاں سن حضرت پاک ہور دیاں عرض کردے نے حضور کیا مینوں معافی مل جائے گی کیا میرے گناہ معاف ہو جان گے حضرت مولا حسین فرماندے نے اور آخری وقت دے اندر بھی اگر محمد عربی دے نواسے دی بارگاہ چا گئے یا سی دن معاف کیتا ہے تیری بہان تیرا نام ہور رکھیا ہے ہور دا مانا ہوندا ہے آزاد اگر تیری بہان تیرا نام آزاد رکھیا ہے یا محمد عربی دا نواسا تینوں جہنم تو آزاد دی خوشخبری دیندا ہے حضرت پاک ہور شہید ہو گئے المختصر حضرت حبیب مظاہر شہید ہو گئے حضرت عقیل دی اولاد شہید ہو گئی حضرت مولا علی دے بیٹے محمد بن علی شہید ہو گئے عثمان بن علی شہید ہو گئے ابو بکر بن علی شہید ہو گئے حتیٰ کہ ایک کھڑی اور نوجوان 19 سال دی عمر حضرت پاک حسین دے سامنے آ کے کھڑے ہو گئے آمن چاچو جان لشکر دی طرف یزیدیاں دے سامنے جانا چاہنا اس کڑی اور نوجوان دا نام حضرت قاسم حضرت مولا حسن دے بیٹے نے آج دنیا حضرت حسن دا ذکر نہیں کر دی حضرت مولا حسن دے بیٹے میدان کربلا شہید ہوئے حضرت حسن دے بیٹے حضرت قاسم جدن آ کی اجازت منگی چاچو جان کھڑو میرے مولا حسین فرماتے نے اے قاسم میرے کوڑ میرے بھائی حسن دی تو ہی نشانی ہے اگر تینوں میں ویکھنا وا تے میں میرا بھائی حسن یاد آ جاندے نے کیا تیرے جان تو بعد میں کس نشانی نو یاد کراں گا حضرت مولا حسین نے جدنے جملے بولے حضرت قاسم
सी केड़ा वादा है। आपने हाथ दे अंदर एक चिट्ठी पकड़ी हुई है वो सामने कीती है। वो चिट्ठी की सी लिखा होया सी, ऐ मेरे बेटे कासिम, जिस वक्त भी मेरे भाई हुसैन ते मुश्किल वक्त आ जाए अपनी जान देण तो पिछे ना हटना। ऐ मेरे चाचू जान अज तुहाडे ते मुश्किल वक्त है, इस वक्त हजरत हसन दा बेटा अपनी जान देण तो पीछे नहीं हटेगा। हजरत मौला हुसैन ने अपने भतीजे नूं सीने नाल लाया है, हजरत कासिम नूं सीने नाल ला के आपने मथे नूं बोसा दे दिया रुखसत फरमाया है। हजरत कासिम मैदान करबला दे अंदर उतरे ने, यजीदियां दा बयान है जिस वक्त हजरत कासिम मैदान करबला दे अंदर उतरे ने वो लोग इंज लगदा सी जिवें आसमान तों चन्न टुट के करबला दे अंदर आ गया। ऐसे हसीन ते ऐसे खड़िया नौजवान हजरत कासिम मैदान करबला दे अंदर आए ने। जदों मैदान करबला दे अंदर आए ने, तारीख दी किताबां दे अंदर लिखिया है ओ यार जंग जो जदों मैदान दे अंदर जांदा है सिरा पहन के जांदा है ताकि मैनूं कोई तलवार लगे तो नुकसान ना होवे। मेरे पाक हसन दे बेटे ने कोई सिरा नहीं पहनी हुई, एक सादा लिबास दे बेतन कीता है, हाथ दे अंदर नंगी तलवार है। मेरे पाक हसन दे बेटे दी शान वेखो, पूछो क्यों जा रहे हो, जंग दा कोई सामान भी नहीं। यही नारा है कि असी अपना तन मन धन मुहम्मद अरबी दे दीन तो कुर्बान करन दे वास्ते जा रहे हैं। हजरत कासिम मैदान करबला के अंदर जाके आपने ऐलान कीता है हर मुबारक कोई है जेड़ा मेरा मुकाबला करन दे वास्ते आवे। हजरत हसन दा शेर मैदान करबला के अंदर आ गया है, कोई है जेड़ा मुकाबले दे अंदर आवे। यजीदियों दे लश्कर दे अंदर कभी तारी हो गई है। आखिरकार अर्ज़क नामी बंदा है, बहुत बड़ा पहलवान है, उसनू जनाब शिमर ने आख्या है अर्ज़क इनदे मुकाबले दे अंदर जा। अर्ज़क कहंदा ए नौजवान ए बच्चा वे मैं पहलवान मैं इनदे मुकाबले दे अंदर नहीं जावांगा, मैं अपनी बेइज्जती समझना इन्हां दे मुकाबले दे अंदर जावां। ओ नहीं सी जांदा ए बच्चे नहीं इन्हां दियां रगां दे अंदर मौला अली दा खून पिया दौड़दा है। ए ओ मौला अली जेड़ा है जनाब एक ही वार दे अंदर हजार बंदे दा मुकाबला करन वाले अमर बिन अब्द खुदा सर काम कर सकदे ने, उस मौला अली दा खून ने हजरत कासिम ने फिर आपने ललकार मारी है, फरमाया कोई है जेड़ा मेरे मुकाबले दे वास्ते आवे। अर्ज़क ने अपने बेटे नूं भेजिया है, एक ही आन दे अंदर एक ही इलाका दे अंदर मेरे पाक हसन दे बेटे हजरत कासिम ने उनदा सर कलम कर छड़िया है। आखिरकार यके बाद दीगरे चार बेटे अर्ज़क दे आए ने, हजरत कासिम ने चौन जहन्नुम वासल कीता है। आखिरकार अर्ज़क लहरा आया, तलवार लहरांदा है, मैदान करबला दे अंदर खुद आया है और कहंदा है नौजवान तू किस बहादुरी दे नाल जंग लड़ रहा है, मैं तो समझिया सी तू के बच्चा है, इस वास्ते मैं तेरे मुकाबले दे अंदर नहीं आया। आपने फरमाया अर्ज़क संभल के आना, मैनू बच्चा ना समझी, मैं हसन दा बेटा अली दा पोतरा। हजरत कासिम लड़दियां आखिरकार दोवां दे दरमियान जंग हुई है, कुश्ती हुई है, लड़ाई हुई है। आखिरकार हजरत कासिम ने अर्ज़क दा भी सिर कलम कीता है, उस तो बाद घोड़े ने उड़ी लाई है, खेमे दे वल दौड़ के दौड़ा के घोड़ा ने कहंदे या अम्मा अला तश चाचू जान बड़ी प्यास लगी हुई है, एक घूंट पानी ना मिल जाए इन्हां यजीदियां नूं जहन्नम वासल कर देवांगा। मेरे पाक हुसैन ने अपने भतीजे दी दाढ़ी मुबारक गुबार उतारिया है, सीने नाल लाया, फरमाया बेटा हुण दुनिया दा पानी तू नहीं पीवेगा, जा जल्दी जा, तेरा नाना मुहम्मद अरबी
मुबारक ते लगे ने आप घोड़े तो थले आए ने क्या पुकार दे ने या अम्मा अदरिकनी ऐ मेरे चचा जान मेरी खबर लो हजरत कासिम जब घोड़े तो थले आए ने लोगो हजरत अली अकबर दी शहादत सुन दियो इस नौजवान दी शहादत सुनो जब घोड़े तो थले आए ने हजरत पाक हुसैन दौड़े ने आपने दौड़ के अपने भतीजे नु सीने नाल लाया है आप फरमा दे ने कासिम तू मेरी अखां तोड़ो चलो रहा है मैं बात दे अंदर अपने भाई नु वेखना होवे ते मैं किवें वेखांगा तेरे चेहरे नु वेख के अपने भाई नु याद कर लैंदा सी आपने हजरत कासिम दे लाश मुबारक नु अपने हत्थां ते चुक के लिया के खेमे दे अंदर रखया है लोगों आखिरी जनाब आखिरी शहादत सुनो उस तो बाद हजरत अब्बास अलमदार आए हजरत अब्बास अलमदार सामने आके खड़े हो गए आंदन भाई जान मैं नहीं इजाजत दे वो मैं नहीं इजाजत दे वो सारे नौजवान शहीद हो गए ने कि मैं पानी लेना चाहना बच्चे की प्यास मेरे को बर्दाश्त नहीं हजरत अब्बास हजरत पाक हुसैन ने फरमाया ऐ मेरे भाई तू मेरा अलमदार है मेरा झंडा तेरे हाथ में अच्छे जी अगर झंडा थले गिर जाएगा अलंबरदार नहीं होगा ते उस लश्कर जिस लश्कर का झंडा थले गिर जाएगा समझे शिकस्त खा गया ते आपने फरमाया तू मेरे लश्कर का अलंबरदार है तेनू नहीं जाना चाहिए कि हजरत पाक अब्बास अर्ज करते ने हुजूर मैंने इजाजत देवो इना नन्ही सकीना की प्यास मेरे को बर्दाश्त नहीं होती अल्लाहु अकबर हजरत मौला अब्बास आपने मैदान करबला दे अंदर फुरात दा इरादा कीता है फुरात दे वल जा रहे ने यजीदियां दे अंदर कुरान बर्पा हो गए यजीदी कहंदे ने खबरदार एक पानी दा कतरा भी ना जावे हजरत अब्बास फुरात दे वल जा रहे हैं आपने मशकीला पानी वाला भरया है जदन मशकीला पानी वाला भर के वापस आ रहे ने यजीदियां दे अंदर एक लहर दौड़ गई है यजीदी कहंदे खबरदार सकेगा हजरत अब्बास से तीरों की बारिश हो गई है आखिरकार अर्ज ज़ुरा नामी बंदा सी ज़ुरारा नामी बंदा सी जिसने आप तलवार मार के आप दे बाजू मुकरम कर छड़े उस तो बाद आप जंग कर दे उसे बाजू दे नाल जंग कर दे रहे उसे बाजू दे नाल मशकीला पकड़या होया है आखिरकार एक बंदे ने नौफल बिन अर्ज़क ने तलवार मारी आपका दूसरा बाजू भी खत्म हो गया है आपने मशकीला अपने मुंह मुबारक दे नाल पकड़या है एक भगत ने तीर मारे जेड़ा मशकीले दे नाल लगा है मशकीला फट गया है पानी सारा खत्म हो गया है हजरत अब्बास छलनी हो गए ने कि आपने पुकार कर दे या खबर लो हजरत पाक हुसैन दौड़ के गए हजरत अब्बास ने अपनी झोली के अंदर रखा है लोगों जुमला सुन हजरत अब्बास हजरत कासिम शहीद हुए ने मेरे हुसैन ने जुमले नहीं बोले हजरत हबीब बिन मुज़ाहिर शहीद हुए ने मेरे पाक हुसैन ने जुमले नहीं बोले जदन हजरत अब्बास शहीद होने लगे आप दे आखिरी सांस ने मेरे पाक हुसैन फरमाते ने ऐ अब्बास इनका सराजारी ऐ अब्बास हुसैन दी कब्र तोड़ छड़िए भाई भाइयों दी बावां हुंदे ने ऐ अब्बास तेरे जान तो बाद हुसैन कमजोर हो गया है हुसैन दी कब्र टूट गई है हजरत अब्बास हल कर दे भाई जान मेरी सारी जिंदगी एक ख्वाहिश थी मैं अली दा पुत्र सारी जिंदगी तुसा मेरे भाई नहीं आख्या ऐ मेरे हुसैन भी कोई ख्वाहिश तुसी आखिरी वेर मेरे भाई कह के पुकार देवो अब्बास तुहाडे कदमां ते अपनी जिंदगी वार के चला जाएगा हजरत अब्बास आखिरकार मौला हुसैन ने हजरत अब्बास दे चेहरे तो गर्द झाड़ दिया आपने अर्ज की थी अल्लाह दी बारगाह दे अंदर
حسین سب کچھ قربان کر کے بھی کوئی دعا کی سونے اس تو راضی ہے تو میں راضی ہے تو دعا کرو اللہ شریف پروردگار حضرت مولا حسین نے نال پیار کرنا توفیق عطا فرمائے اور آپ دی آل نال پیار کرنے دی آپ دی اولاد نال پیار کرنے توفیق عطا فرمائے محمد عربی دے اصحاب نال پیار کرنے توفیق عطا فرمائے دعا کرو آج دا دور جن تے پیر بھی بھٹک گئے بڑے بڑے پیر قدیاں بھٹک گئے اس دور دے اندر جس بندے نے یہ عقیدہ اپنایا میں حضور دے صحابہ دا بھی نوکر ہوں تے حضور دی آل دا بھی نوکر ہوں اون دیتے اللہ دا کرم ہے اون دیتے محمد عربی دا کرم ہے نظر شفقت ہے دعا کرو وعد اولا شریف پروردگار مصطفیٰ دی نظر کرم ہے وما علیہ الا البلاغ